یا سیدی یا رسول اللہ وعلا آلکا و صحابک سیدی یا نور اللہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنی علما اللہم رب زدنی علما۔ حضرات محترم، اج دا مختصر عنوان حضرت سیدنا اویس کرنی رضی اللہ تعالی عنہ سے دی عظمت اور آپ دی شفاعت، اور حضرت اویس کرنی خیر التابعین دے وچوں ہیں، اور علماء محدثین فرمیندن کے تمام تابعین دے وچوں بہت افضل تابعی حضرت اویس کرنی ہیں، اور یعنی حضرت اویس کرنی حضور علیہ الصلوۃ والسلام دا زمانہ پاتے نے، لیکن انہوں نے ظاہری حضور علیہ الصلوۃ والسلام دی انہیں زیارت نہیں کی تھی، دور حضور علیہ الصلوۃ والسلام دا، لیکن حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ دے بارے آندے ایک مرتبہ حضور علیہ الصلوۃ والسلام اپنے کرتے مبارک دے آپ بٹن مبارک کھولتے آپ نے یمن دو منہ کیتا، عرض کیتے حضور دے صحابہ یا رسول اللہ فدا کا ابی و امی، سڈے ابا اما تورے قدمہ تو قربان، سہی تساں اکثر آپ یمن دو منہ کریں نو، دی وجہ کیا ہے؟ سرکار نے فرمایا کہ اتھو ایک رحمان دی خوشبو آدھی ہے، یعنی کہ اتھا کہ ایک میرا محبوب ہے جننا اویس کرنی ہے۔ فرمایا حضور دے صحابہ سوال کریں دن بھی سونیا تو کو حیاتی دے اندر ظاہری حیاتی دے اندر پاتے سی، لیکن توری زیارت واسطے دا کدا نہیں آیا؟ صحیح فرمیندن کہ حضرت اویس کرنی کو وقت نہیں ملدا، کیونکہ دین دا آپ اٹھ چرنن رات دا اما دی خدمت کرنن، یعنی اے حضرت اویس کرنی دی خدمت ہے اور اویس کرنی دا مقام ہے۔ سرکار نے فرمایا اے صحابہ اگر حضرت اویس کرنی مل پوین تو فرمایا اپنی بخشش دی دعا بھی کروائے تے میری امت دی بخشش دی دعا بھی کروائے۔ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت مولا علی کو مخاطب کرتے سرکار فرمایا کہ اے عمر اے مولا علی، فرمایا کہ اگر تسا اتھا نہ آوین تا یمن دے اندر حضرت اویس کرنی کو گولنے، میں محمد مصطفیٰ دا جبہ ہے، اے جبہ بھی اویس کرنی کو پمامنے۔ فرمیندن کہ او جبے دی خاصیت کیا ہے؟ فرمایا اے او جبہ جرا حضور معراج والی رات پا کے گیا، فرمایا کہ او جبہ جن اتے اللہ تعالیٰ دے انوارات و تجلیات دا نزول تھے۔ فرمیندن کہ او جبہ حضرت اویس کرنی کو حضرت مولا علی چاہتے پہنچن۔ مسلم شریف دی روایت ہے، بیزار فی المسند دے اندر بھی موجود ہے، اور اس تو بعد امام حاکم رضی اللہ تعالی عنہ بھی روایت کرنن۔ فرمیندن کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سیندہ دور ہے، آپ حج دا خطبہ کھڑے رہنن، دوران خطبہ آپ نے فرمایا کہ توارے وچو یمن والے لوگ کون ہیں؟ علیحدہ تھی ونجن۔ حضرت عمر نے فرمایا جرے بلے یمن والے لوگ علیحدہ تھے، سرکار نے فرمایا توارے وچو کرن دے لوگ کون ہیں؟ کرن دی وستی دے، کرن دی وستی نال تعلق رکھن والے او علیحدہ تھی ونجن۔ جلے علیحدہ تھے تو حضرت عمر فاروق نے پوچھنا کی دے، فرمایا توارے وچو اویس کرنی کون ہے؟ جنہاں نا اویس ہے، انہیں آکے سی سادہ ہکتا اویس او ہے جرا او حج دے بھی نہیں آیا او تا گھر کھڑ گئے، لیکن بیا ایک اویس ہے جے کو برس دی بیماری ہے، لیکن ہون او بیماری ایک درہم تلا بچی ودی ہے، او کو برس دی بیماری ہے، او تا آیا ہویا ہے ایک گالا بولا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جرے والے پہنچن حضرت اویس کرنی کلے تو فرمیندن جرے والے پہنچن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کیا دے دن؟ آپ نے فرمایا ان یستغفر لکا، حضرت عمر سے فرمیندن فرمایا اے اویس حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جرے ویلے ملے اندے کولو تسا بخشش دی دعا کراونی ہے، تواڈے کولو بخشش دی اسا دعا کراونی ہے، کیدے واسطے؟ آپ نے فرمایا فاستغفر لی، میرے واسطے بھی بخشش دی دعا کرو۔ حضرت عمر فاروق سے اور جنہیں دا مرتبہ مقام آپ عشرہ مبشرہ دے وچن، جنہیں کو اللہ تعالیٰ دے پاک محبوب نے جنت دی خوشخبری لیتی ہے، او حضرت عمر فرمیندن فاستغفر لی، میرے واسطے بخشش دی دعا کرو۔ وال آپ نے بخشش دی دعا کی تھی، وال فرمایا کہ تسا میری امت واسطے بھی بخشش دی دعا کر چھوڑا ہے، اور سرکار نے فرمایا کہ اگر میل پوین دا ٹھیک ہے، وگرنہ تسا یمن ضرور ونجائے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مولا علی کو سنجا صادتے وال آپ یمن پہنچے۔ اویس کرنی دی جنی گزر اوقات ہے نا،
اویس کرنی دی گزر اوقات اے ہے کہ آپ رستے دے اندر ایک کھجی دے آپ جڑے نا گٹکاں ٹرن چنن ہا چن تے او کو ویچ دے اپنی گزر اوقات کریں دے اور جو کچھ ول اون دے وچوں جڑا کچھ کھا گنا شام کو کھا گنا ول جو بچے آ ول حضرت اویس کرنی صدقہ کر چھوڑے دے آپ لوگیں دے اٹھ چریں جیری اجرت ملے ہا وہ اپنی اماں دی خدمت کریں دے آپ بھی کچھ اپنا پیٹ دے نال یعنی کہ آپ دا جڑا کھاون پیون ہا بالکل قناعت دے اوتے تھوڑا کھاونا اور رب دی عبادت زیادہ کرنی فرمیندن کہ آپ دا مرتبہ مقام ہے مجہول فی الارض و معروف فی السماء زمین دے اوتے حضرت اویس کرنی کو کوئی جان دا نہ آسمانہ دے اوتے اویس کرنی دے بڑے چرچے ہیں یعنی او اویس کرنی جن بارے حضور علیہ السلام نے خود فرمایا میں کو یمن تو رحمان دی خوشبو آندی ہے سرکار فرمیندن او میرے نال محبت کریں دے میں محمد مصطفیٰ اویس کرنی نال محبت کریں نا حالانکہ تابعین دے وچ ضرور ہیں آپ جڑے ویلے اویس کرنی کو موقع ملے اے حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ دی گروہ دے وچ جنگ شہید تھی گن حضرت اویس کرنی حضرت مولا علی دے دور خلافت دے اندر یعنی مطلب ہے کہ حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ کو لوگاں نے ایک مکان بنا دیتا وسطی تو الگ کیونکہ انہیں کو بارس دی بیماری اور دوجھا آپ زیادہ تر کپڑے زیادہ چنگے تو نہ پاونا فقیروی حالت اجرانا کیونکہ اللہ دا جرا برگزیدہ بندہ ہو دے وہ فقیروی حالت اجران دے مسکینی حالت اجران دے لوگوں کو اپنے نال بہن واسطے یعنی کہ اتنا تیار نہ ہن لیکن حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ جر ویلے لنگے نا یمن دے چھوٹے چھوٹے بال انہیں کو پتھر مرے دے ہیں یعنی کہ پاگل کرتے یعنی او تا حضور دے عشق پاگل تھے وزیان فرمیندن کہ ملے قطرہ عشق محمد دا بھی عقل دنائی دی لوڑ نہیں دل مست رہے ہی کا مستی وچ یعنی ملے قطرہ عشق محمد دا بھی دنیا دے شاہی دی لوڑ نہیں دل مست رہے ہی کا مستی وچ بھی عقل دنائی دی لوڑ نہیں فرمایا کہ حضور دے عشق بندہ مست رہے ونجے حضرت اویس کرنی فرمایا بالو میں کو وڈے وڈے پتھر نہ ماریا کرو پتھر مارو ضرور لیکن چھوٹے چھوٹے ماریا کرو کیونکہ میرا خون وہدے وال وضو ترٹ ویندے میں وال وضو کرن وینا رب دی عبادت تھوڑی تھی دیئے فرمایا چھوٹے چھوٹے پتھر ماریا کرو میں رب دی عبادت تا اپنا خوشنودی نال دل کھول تے رب دی عبادت کرا فرمیندن کہ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ کو جرا مرتبہ مقام ملے اے اپنی اماں حضور دی خدمت دی وجہ کو لو اپنی اماں حضور دی خدمت کریں رہے ویدیان اللہ تبارک و تعالی سکو حضرت اویس کرنی جائی محبت مصطفیٰ عطا فرماوے حضور علیہ السلام دی کامل ترین محبت نصیب فرماوے